رب العالمین نے جتنی نعمات انسان کو عطا فرمائن وہ آپ گن ہی نہیں سکتے. اپنی سمجھ کنوں باہرن اپنی گین کنوں باہرن ول کہیں ایک نعمت دا اگر شکر ادا کرنا چاہوں پوری زندگی شکر ادا کریں نہ رہ ونجوں تاویوں ایک نعمت دے کہیں ان گنت حصے جو کہیں ایک حصے دے برابر بھی شکر ادا نہیں کر سکتے. یہ زندگی کیا ان گنت زندگیاں ہوئیں شکر ادا کریں میرا شکر ادا نہیں ہو سکتا. اتنیاں نعمتاں رب العالمین نے عطا فرما دیتے نا آپ سارے کو. سبحان ربی الاعلی و بحمدہ. اللہ پاک دے نظام دے وچ غور تا کرو. یہ دیکھو زمین دے وچوں ہکا زمین ہے ہوں دے وچوں کنڈے والا درخت ہے ہوں دے وچوں پھل والا خوشبودار بھی پھلواری ہے درخت ہے ول میٹھے پھل ہوں زمین دے وچوں ہیں. زمین وہ ہے پانی وہ ہکو لگ دے امب دی جاتے امب تھیندے امرود دی جاتے امرود تھیندے کنو دی جاتے کنو تھیندے سیب دی جاتے سیب تھیندے. ٹھیک ہے نا صحیح. یہ سب میرے کریم دے فیصلے سب ہوں دی قدرت نال سارا کم تھیندے حکم الہی نال سارا کم تھیندے. ول جتھا بارش چاہیے اتھا بارش دے دیتی ہے جتھا دھوپ چاہیے اتھا دھوپ دے دیتی ہے. اُندا نظام ہے اور نظام بہترین چلے نا. سبحان ربی الاعلی و بحمدہ. ہر شے دے وچ رب العالمین دی ایک نشانی ہے. یہ دین دے وچ رات دے آمنے چ دین دے آمنے چ نشانی ہے. رات دے ونجانے چ دین دے آمنے چ نشانی ہے. سورج دے وچ نشانی ہے چندر دے وچ نشانی ہے کائنات دے وچ نشانی ہے. سبحان اللہ سبحان اللہ. خلیل صاحب نماز تے گئے ہون. سبحان اللہ سبحان اللہ. ماشاء اللہ سے تسا پڑھے ہوئے